الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وصل عليهم إن صلاتك سكن لهم واللہ سمیع علیم۔ احباب عزیز وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دینا میرے تو قبل بڑا ہی شاندار علمی تربیتی اور اصلاحی خطاب حضرت ڈاکٹر قاری عظیم اختر صاحب حفظہ اللہ تعالی ارشاد فرما چکے۔ انہاں دے علمی اصلاحی اور تربیتی خطاب تو بعد چونکہ حبس دا موسم ہے اور تسی نماز فجر بھی باجماعت ادا کرنی، میں سمجھنا ہاں کہ زیادہ طویل خطاب دی ضرورت نہیں، لیکن چونکہ حاضری ہو گئی ہے میں بڑے ہی اختصار نال بڑا ہی ایک ضروری موضوع تواڈے پیش خدمت کرنا ہے، اور میں پوری کوشش کراں گا انشاءاللہ کہ 1.5 گھنٹہ پونے 2 گھنٹے یعنی 1.5 گھنٹے اور پونے 2 گھنٹے دی گفتگو نو 40 منٹاں تقریباً ختم کر دیں۔ پریشان ہو گئے ہو پہلے؟ بتوجہ مربر ہے انشاءاللہ، تھوڑا زیادہ وقت نہیں لینا۔ حضرات ذی وقار، مقام شکر ہے، خوشی دا مقام ہے کہ اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ساڑی اج دی رات اللہ پاک دے گھر اندر گزر رہی، بڑیاں بڑیاں عقلاں والے، شکلاں والے، علماں والے، پیسے روپے والے ہسپتالاں دے اندر نے، بیمار نے، پریشان نے، گھر دا ایک فرد بیمار ہے، سارے ٹبر دیاں دوڑاں لگیاں۔ اللہ پاک دا شکر ادا کرو کہ اللہ پاک نے ہسپتالاں دے تکیاں تو بچایا ہے، ان آزمائشاں تو بچایا ہے۔ میں ایک دعا کرنا، کھبے سجے نہیں ویکھنا، میرے ال ویکھ کے آمین کہندے رہو۔ اللہ پاک جڑے ہسپتالاں چ بیمار نے، اللہ اپنی رحمت نال شفا دے۔ معصوم بچے بیٹھے نے، انہاں قرآن مکمل کیتا ہے، میرا ایمان ہے کہ جیدی اج توجہ اللہ والے نا اور وہ پورے دھیان نہ بیٹھا ہے، اللہ پاک انہوں خالی نہیں لٹائے گا۔ ایک اور دعا کرو جنہ دے پیارے گھراں چ بیمار نے، اللہ پاک اپنی رحمت نال صحت یاب فرما دے۔ یعنی شکر دا مقام ہے کہ اسی ہسپتالاں چ دھکے نہیں کھا رہے، پھر بڑے بڑے لوگ جیلاں چ دھکے کھا رہے ہیں، کئی نجائز مقدمات اندر گرفتار نے۔ اللہ پاک نے سانو صحت بھی عطا فرمائی ہے اور اللہ پاک نے سانو آزادی والی نعمت بھی عطا فرمائی ہے۔ میں ایک دعا کرنا، ایتھے بھی سارے آمین کہو، جتھے جگہ ملدی ہے بیٹھ جاؤ، بس ہمہ تن گوش ہو کے بیٹھو۔ اگر موبائل نہ کھیلو گے، کھبے سجے ویکھو گے، ہر خطیب دا اپنا مزاج ہے، پھر میرے کو بیان نہیں ہوئے۔ بیٹھ جاؤ، تھوڑی جی توجہ مینوں دیو، اینڈ آپا سونا کریے۔ میرا توڑا وعدہ ہے، میں توڑا ایک سیکنڈ بھی ضائع نہیں کراں گا انشاءاللہ۔ دعا کرو جڑے نجائز مقدمات اندر گرفتار نے، اللہ پاک انہاں دی رہائی دے اسباب پیدا فرما دے۔ پھر یہ بھی مقام شکر ہے، اے گل میری سٹیا جے نا، اے بھی مقام شکر ہے کہ الحمدللہ ایسے دی کڑی تک اسی الحمدللہ زندہ ماں۔ ساڑھے کئی پیارے قبرستانہ اندر نے، تاڑے اس علاقے دے بہت بڑے عالم دین کہ جنہاں نے اس دور اندر توحید و سنت دی خدمت کیتی ہے کہ جدوں کوئی توحید و سنت دا نام نہیں سی لیندا، مولا عبدالرحیم زاہد رحمہ اللہ تعالی اور تواڈے اس علاقے دے بڑے بڑے پیارے نمازی بزرگ قبرستان اندروں نہ جا کے ڈیرے لائے نے۔ میری گل نوں چتھے آ جائے، ادھر ویکھو، اے کوئی چھوٹا اللہ دا فضل آ کہ ہن دی گھڑی تک اسی زندہ ماں۔ دعا میں کرنا بس اسی طرح ہم تن گوش ہو کے، اونی تعداد تہاڈی نہیں جنہیں تہاڈے جو فرشتے بیٹھے ہیں۔ جڑا بندہ بد نصیب ہوندا ہے نا، میرے لے ویکھیو، اونوں گت نہیں ہوندی،
بد نصیب دی نشانی یہی ہوندی ہے کہ وہ مسجد اندر بھی دھیان نہ نہیں بہندا، نہ قرآن دا حیا، نہ عالم دا حیا، نہ مسجد دا حیا، نہ فرشتیاں دا حیا۔ اور دعائیں کریا کرو کسے بندے دا مسیتے چاکا نہ کھلے، یہ دل دی سختی دی علامت ہے، اللہ پاک دی ناراضگی دی علامت ہے۔ لو جی اللہ پاک نے سانو زندگی دیتی ہے نا، میں دعا کرنا اکو جی آواز بنا کے سارے بڑی محبت نہ آمین کیا جی اللہ سانو زندگی والی اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ اے مقام شکر ہے، اسی ہسپتال بھی نہیں، جیلاں چ بھی نہیں، قبرستان بھی نہیں۔ اگلی گل سنیا جی، میں کہنا جی جس بندے دے اندر حضرت شکر نہیں نہ ہے گا، او دے پلے نہ ایمان ہے نہ اسلام ہے۔ ساڑھے دین اندر چوٹی دی شے جے شکر، کہ سر دے واڑا تو لے کے پیران دے نومہ تک بندے دے انگ انگ چو آواز آئے مالکہ میں جڈا نکمہ جنہ گندہ گناہ گارا مالکہ میرے تھی ہونا کرم فرما چھڑے۔ جس بندے اندر شکر نہیں اس بندے نے ٹکرا بھی رب نو نہیں چاہی دیا۔ میں نو دسو یہ کوئی خوشی دا چھوٹا مقام ہے؟ کیا یہ مقام شکر نہیں کہ آج دی جڑی ساڑی رات ہے یہ مسجد دے اندر گزرن ڈئی ہے؟ چلو تسی میرے نال لاہور چلو، ملتان چلو، فیصل آباد، اسلام آباد، بڑیاں بڑیاں عقلاں والے، شکلاں والے، پیسے روپیاں والے، ادھر ویکھیو گڈیاں والے، اللہ دی قسم بدکاری دے اڈیاں تے بیٹھے نے، گندیاں عورتاں نہ بیٹھے نے، سود خوراں نہ بیٹھے نے، رب رسول دے باغیاں نہ بیٹھے نے، راتاں کالیاں، باتاں کالیاں، جگتاں کالیاں، حرکتاں کالیاں، کالے کرتوت کر رہے نے۔ اور اس ٹائم تو اڈے ملک اندر اینا تھیٹرہ دے ذریعے جو ایک فحاشی دا سلاب آ رہا ہے، ساڑھے علاقے دی سیاسی شخصیت تشریف فرمان ہے، انہاں دی خدمت اندر میں گزارش کرانگا اگر اللہ پاک تو انہوں موقع دے، اور اللہ انشاءاللہ ضرور دے گا، سب نالو پہلا اس ملک اندر کرنا لا کام ہے جے اللہ دی قسمیں نہ گلوکاراں، اداکاراں اور پروڈیوسر حضرات جڑے نے اسٹیج ڈرامے بند کرو۔ انہاں جگتاں نے قبراں نو مذاق، فرشتیاں نو مذاق، علماء نو مذاق، دین نو مذاق، حوراں نو مذاق، بالکل تواڈے دین نہ ٹکر رہ کے تواڈے ملک کی زندگی بسر کر رہے جے۔ تو میرے پیارے بھائیوں، میرے تے تواڈے تے مہمانان گرامی قدر تے رب دا بڑا فضل ہویا ہے کہ اللہ پاک نے ساڑی ایک کالی رات نو اپنے گھر اندر بٹھا کے اللہ تبارک و تعالیٰ نے ساڑی آج دی رات نو توحید و سنت دے نور دے نال اللہ پاک نے روشن فرما دی۔ الحمدللہ اسی ہسپتال اندر نہیں، اسی جیلہ چ نہیں، اسی برائی دے اڈیاں چ نہیں، اسی قبرستانہ چ نہیں، اسی اللہ دے گھر اندر بیٹھے ہیں۔ لو پھر ہن مقام شکر پتہ کیے کہ پھر جنیاں میں تواڈے چند باتاں کراں اے بڑی توجہ تے بڑی محبت دے نال تسی سن لو۔ میں انشاءاللہ تواڈے سامنے موضوع بیان کرنا ہے کہ میرے پیارے بھائیوں، ساڈے جو ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک میرے تے رحم کر دے، مل کے بولو ساڈے جو ہر بندہ کی چاہتا ہے میرا اللہ میرے تے حبس بہت زیادہ ہے، میں تو بڑا احساس ہے، لیکن میں ایک دعا کرنا میرے لئے ویکھیو اللہ تانوں دے بدلے بیت اللہ دے حج نصیب کرے، پھر آمین کو اللہ دے بدلے تانوں مسجد نبی دیا نمازہ نصیب کرے۔ بس اوکھے سوکھے ہو کے میرے کو نا 30 منٹ باقی رہ گئے نے، میرا تو وعدہ ہے 30-35 منٹ اندر نا انشاءاللہ میں پورا موضوع مکمل کرنا ہے۔ ساڑھے جو ہر بندے دی خواہش اصل چنا حبس تاں ہی کٹنی ہے کہ ادھی تقریر انشاءاللہ میں کرنا تے ادھی تقریر انشاءاللہ تواڈے کو نہیں ہونی۔ چلو تسی بولتے رہو سبحان اللہ دی مینوں لوڑ نہیں، لیکن میں گل تانوں سمجھانی ہے انشاءاللہ، تہاڈا میں ایک لمحہ ضائع نہیں کرنا چاہتا۔ ساڑھے جو ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک میرے تے رحم کر دے۔ فرشتے ہو تسی بھی اللہ رو جا کے عرض کرے آجے تے اسی ہن بھی اللہ عرض کرنے ہیں اللہ پاک ساڑھے تے رحم فرما دے۔ ہر بندہ چاہتا ہے، بلکہ جس بندے میں اسی ویندے ہیں نا ماشاءاللہ نیک بندہ ہے، اچھا انسان ہے، اسی سب تو پہلے انہوں نے شیخ صاحب حضرت صاحب میرے واسطے دعا کرے آجے میرا اللہ میرے تے رحم کر۔
ساڈے چو ہر بندہ رحم دا طلبگار. تانوں پتہ بابا جی آدم علیہ السلام نے جو دانا کھا لیا سی اس تو بعد کی کیا سی؟ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا. تسی وعدہ کیتا کہ ادھی تقریر اسی کرنی ہے. اے لفظ میں تواڈے ساریاں کولوں سننا ہے. جنی آواز سپیکر دی ہے نا تواڈے چوں کوئی بندہ وچ چپ نہ رہے. جاگ جاؤ انشاءاللہ. قرآنی لفظ ہے, ایک واری کہو گے نا تو کم از کم 10 20 30 40 50 یہ لفظ وترحمنا ایک واری بولو گے نا اللہ نے تانوں 50 نیکیاں دینیاں نے. تے ماڑیاں جیاں بلیاں ہلان نال جے 50 نیکیاں لب جان. حضرت بابا جی آدم علیہ السلام کو جدوں کو تھوڑا جا وعدہ گھاٹا ہو گیا, دانا انہاں کھا لیا تے فرمان لگے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا لنکونن من الخاسرین. دھیان میرے وال کرے ہو. کہنے لگے اللہ تعالیٰ اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہیں, او کچھ کر بیٹھے ہیں جو سانو کرنا نہیں سی چاہیدا. تے مالکا جے معاف کر کے ساڈے تے رحم نہ کیتا تے اللہ ساڈے دونوں جہان ہی برباد ہو جان گے. کمالیہ دے باسیو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے, میں پھر آواں نہ آواں, ایک تحفے دے طور تے وظیفہ یاد رکھیا جے. اے بابا جی آدم علیہ السلام والی جڑی دعا تے وظیفہ ہے نا اے بہت زیادہ پڑھیا کرو, اندروں من کے پڑھیا کرو. میں بڑیاں چوڑا ماریاں نے, میں بڑے وعدے کٹے کیتے نے, اللہ میں بڑے ظلم کیتے نے, میں او بھی کچھ کیتا ہے یا اللہ جو مینوں نہیں سی کرنا چاہیدا. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. جڑا بندہ اعتراف کر لیندا ہے نا, مندا رہندا ہے نا, تے بابا جی آدم علیہ السلام والا وظیفہ پڑھدا رہندا ہے. اللہ فرماندے نے اسی انہوں بخشش بھی عطا کر دینے ہیں, عزت بھی عطا کر دینے ہیں, رحمت بھی عطا کر دینے ہیں, جنت بھی عطا کر دینے ہیں. میں کمالیہ دی اندر تمام مکتبہ فکر نو دعوت دے کے چلا. سانو کوئی نواں وظیفہ کڑھن دی لوڑ نہیں. ادھر ویکھو, سانو کوئی نواں تویز گلیاں چ پان دی لوڑ نہیں. قرآن دے اذکار یاد کرو. تو انہوں پتہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں دی بڑی فضیلت بیان فرمائی. نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ تواڈے جو جڑا بے اولاد ہے, تواڈے جو جڑا بندہ عزت چاہندا ہے, تواڈے جو جڑا بندہ رزق چاہندا ہے, تواڈے جو جڑا بندہ چاہندا ہے میں جتھے پیر پاواں اللہ خیر دے سارے بوئے کھول دے, 100 گز رسا سرے تے گنڈ, اوکھے سوکھے ہو کے سورت بقرہ دیاں آخری دو ایتاں یاد کر لو. نفلاں چ پڑھیا کرو, فرضاں چ پڑھیا کرو, اشراق چ پڑھیا کرو, تہجد نفل مل جان تے پڑھیا کرو. مینوں پیدا کرنے والے کبریا دی کبریائی دی قسم جے جڑا بندہ سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں نال پیار پا لیندا ہے, اللہ تبارک و تعالی او دی زندگی دے سارے میرے نور تے روشنی اندر تبدیل فرما دیندا ہے. بڑی بڑی طاقت جے سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں. فرمایا ایک ایک حرف اللہ دی بارگاہ اندر قبول ہے, ایک ایک حرف نور ہے. اسپیشل فرشتہ اللہ پاک نے نازل کیتا ہے انہاں سورتاں نوں اتارن لئی. معراج دے موقع تے اللہ نے عطا فرمائیاں. اور اس دو ایتاں دے اندر آخری ایت اندر اسی کی آندے ہیں ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا. انج نہیں سارے ذرا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا. ترجمہ سنے ہو اور دھیان کرے آجے, خواتین بھی دھیان کرے آجے. ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا. اللہ نو بندہ کہندا ہے میرے اللہ میرے تے او بھار نہ پائی جڑے بھار تو پہلیاں قوماں تے پائے. ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی. اللہ جڑے بھار میں نہیں چک سکدا میرے تے نہ پائی, بیماری دے بھار میرے تے نہ پائی, غربت دے بھار میرے تے نہ پائی.
ਧੀਆਂ ਦੇ ਭਾਰ ਮੇਰੇ ਤੇ ਨਾ ਪਾਈ, ਬਿਮਾਰੀਆਂ ਦੇ ਭਾਰ ਮੇਰੇ ਤੇ ਨਾ ਪਾਈ। ਵਾਫ अन्ना, अल्लाह दरगुजरी करी, अल्लाह मेरे ते रहम करी। नबी पाक फरमाते ने जो बंदा आंदा ना रब्बाना वला तुहम्मिलना मा ला ताकत लना भी वाफ अन्ना वगफिर लना, मिलके बोलो वार हमना। अल्लाह फरमाते ने सही मुस्लिम किताबुल ईमान अंदर में पढ़िया, जा मेरे बंदिया सूरतुल बकरा दियां आखिरी 2 आयतां पढ़ के तू जो मेरे कोलों मंगिया कद फअल तो मैं तेरे रब ने तैनू अता कर दिता है। तो मेरे प्यारे भाईओ असीं सारे चाहते हैं साडा रब साडे ते की कर दवे, रहम कर दवे। लो हुण गल मुक गई, अद्धा मौजू बयान हो गया ते 5 मिनटां 27 मिनटां बाकी भी मैं मौजू बयान कर देना। एक आखिर ते गल ध्यान नाल मेरे कोलों समझ लो, असीं आने अल्लाह साडे ते रहम कर दे। सियाणे बंदे हो वंड करोगे मेरी गल दी इंशाअल्लाह। काम बंदा करे लांतियां वाले ते कवे या अल्लाह मेरे ते रहम कर दे। या एक गल सुनो, एक बंदा बीमार है, जहर खा के कवे या अल्लाह मैनू शिफा दे दे। वो जेड़ा बंदा जहर खा के मोहरा खा के कवे ना अल्लाह शिफा दे दे, ओनू तुसी आंदी हो पागल है, पागल बेवकूफ है। जे ऐनी गल मैं तुहानू समझाण अंदर कामयाब हो गया, मेरे कमालिया आउण दा मुल पै गया। ओए जिवें सिर दर्द वाला, पेट दर्द वाला, कैंसर दा मरीज, शुगर दा मरीज मोहरा खा के जहर खा के कवे या अल्लाह मैनू शिफा दे दे, तुसी आंदे हो बेवकूफ है। इसे तरह जेड़ा बंदा लांतियां वाले काम करके कवे अल्लाह मेरे ते रहम कर दे, इहदे भी बेवकूफ होने अंदर कोई शक नहीं। वो जे रब कोलों रहम लेना है तो रहम वाले काम करो। लो जी हुण मैं बड़े इख्तिसार नाल तुहाडे सामने 7 अमल बयान करने ने। किन्ने हुण तुसीं अद्धे बोले तो मैं 14 कर देने। सारे मिल के बोलो इंशाअल्लाह किन्ने बयान करने ने, फिर बोलो किन्ने बयान करने ने। तिन्नां दा ताल्लुक इबादत दे नाल है। सबक समझ के अज दी गुफ्तगू नू सुनी, कदी जिंदगी च तेरे काम आएगी बेटा, कदी जिंदगी च बातां तेरे काम आणगियां, तेरी जिंदगी दे भुलेखे निकलणगे। अरब दे बदुआं जैसी जाहिलाना बेटा जिंदगी ना गुजार। अज दा मेरा 27, 28, 30 मिनट का खिताब एक यूनिवर्सिटी है, एक तरबीयती कॉलेज है, एक पैगाम है, एक फिक्र है, एक दर्द है। जिमें जहर खा के शिफा मंगन वाला बेवकूफ है, इवें लांतियां वाले दिन रात काम करके कहना अल्लाह अल्लाह मन ते रहम कर दे, भी बेवकूफ है। 7 अमल एक करो इंशाअल्लाह अल्लाह तबारक व तआला तुहाडे ते भी रहम कर देगा। अल्लाह तबारक व तआला तुहाडियां नस्लां ते भी रहम कर देगा। तिन्हां दा ताल्लुक इबादत दे नाल, तिन्हां दा ताल्लुक अखलाकियात दे नाल। 3 ते 3 फिर बोलो। 7वें अमल दा ताल्लुक है इन्हां बच्चियां दे नाल। लो जी हुण 7 हदीसां समझ लो, ज्यादा तो ज्यादा सुनानियां ने ते ये मैं सबक तुहाडे कोल बाद चों सुन भी लेना। 7 अमल सुनाने ने ते मैं इंशाअल्लाह तुहाडे कोलों सुनने भी। तुहाडे वास्ते मैं ना इधर वेखो बड़े कीमती नाम लैके आया, मेरी गड्डी च मौजूद ने। मैं तकरीर तो बाद तुहाडे कोलों ना 5 सवाल करने ने इंशाअल्लाह। जिन्हें मैनू जवाब देना है मैं कीमती नाम इंशाअल्लाह नू दे के जाना। 7 अमल तुसी याद करने ने बड़े ध्यान दे नाल। हुण सब नालों पहले अमल ते जरा गौर फरमाना, इन्ना कि जरा सबक अपने ज़हन अंदर उतारो कि जेड़ा बंदा जहर खा के शिफा मंगे, उची बोलो अकलमंद हो सकदा। बच्चियों तुसी जरा चुप रहो बेटा, तुसी नहीं बोलना, सियाणे ना मेरी अज गल। जहर खा के जेड़ा शिफा मंगे, उची बोलो अकलमंद हो सकदा। ते लांतियां वाले काम करके, फटकारण वाले काम करके ते अल्लाह कोलों रहम मंगे, वो भी बंदा अकलमंद हो सकदा। ऐ 7 अमल जेड़े मैं बयान करना ना, इन्हां दे बारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या अल्लाह जेड़ा मेरा उम्मती ऐ अमल करेगा मैं तेरा नबी दुआ करना उते रहम फरमा दे। मेरे वास्ते भाजी दुआ करन, हजरत आलमगीर साहब दुआ करन, कारी जफर साहब दुआ करन, डॉक्टर साहब दुआ करन,
ਹੋਰ کوئی عزت والا بندہ دعا کرے ادھر ویکھیو یا اللہ شیخ صاحب تے رحم کر دے بڑے وظیفے دس دے نے بڑی اچھی گفتگو کر دے نے اللہ انہاں تے رحم کر دے اور میرے لیے کوئی توحید پرست دعا کرے تے خوشی دے مارے پیر زمین تے نہیں لگ دے تے جے تواڈے تو کسی واسطے کعبے دا امام عبد الرحمن سدیس دعا کرے او دے خوشی دے مارے پیر زمین تے نہیں لگ دے تے جنوں مدینے والے دی رحم دی دعا مل گئی نبی علیہ السلام نے صرف سیدنا ابو بکر واسطے انس واسطے ابن عباس واسطے دعا نہیں کیتی تواڈے لئی بھی کیتی ہے کمالیت چ رہ کے عمل کرو تانوں نبی پاک دی رحم دی دعا ملے گی لو جی ذرا اجمالی طور تے مجھے سبق سناؤ انشاءاللہ میں کنے عمل بیان کرنے نے پھر بولو کنے بیان کرنے نے پہلے تے غور فرمانا فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ آواز ذرا سادی کرو وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ آؤ لوگوں نے چاندی اللہ پاک تواڈے تے رحم کر دے تواڈے بچیاں تے رحم کر دے تواڈے خاندان تے رحم کر دے میرے ال ویکھیو اللہ تواڈی سیاست تے رحم کر دے تواڈی تجارت تے رحم کر دے تواڈے کاروبار تے رحم کر دے تواڈے دودھ پت تے اللہ رحم کر دے تواڈے تے رحم کر دے تے پہلا کرن والا کام اے فرمایا رحم اللہ عمران صلی قبل العصر اربع نبی علیہ السلام فرماندے نے جیڑا میرا امتی عصر دی نماز کھڑی ہون تو پہلے عصر دے فرض کھڑے ہون تو پہلے جیڑا میرا امتی عصر دے فرض کھڑے ہون تو پہلے دو دو کر کے 4 نفل پڑھ لیندا ہے اے میرے اللہ میں تیرا نبی دعا کرنا ایسے میرے امتی واسطے رحمتاں دے سارے دروازے ہی کھول دے آؤ میرے جوانوں میرے بزرگوں خواتین آزانے عصر تو بعد فرض پڑھن تو پہلے دو دو کر کے 4 رکعتاں پڑھیا کرو تے 4 رکعتاں پڑھ کے کیا کرو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اے میرے اللہ میں تیرے نبی دی گل من کے عصر دی نماز پڑھن تو پہلے 4 نفل پڑھ لینے اللہ پاک میرے لیے رحم دے دروازے کھول دے آؤ لوگو عصر دی نماز تو پہلے 4 نفل پڑھ لیا کرو نبی پاک فرماندے نے جڑا عصر دی نماز پڑھدا ہے اللہ پاک نوں دوہرا اجر عطا کردا ہے ہن ایماندار نہ دسو ہاں جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہی نہیں نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے عصر دی نماز چھڑ دیتی اللہ پاک او دے نیک عمل برباد کر دیندا ہے فرمایا جس بندے نے عصر دی نماز نہیں پڑھی کانما وطیر اہلہ و مالہ او دی اولاد بھی گویا کہ برباد ہو گئی او دا کاروبار بھی برباد ہو گیا بھائی جان عصر دی نماز برباد کرنا مارکیٹ اندر بسارا ہی بڑھدا پھر کیڑے منہ نہ کہنے میرے اللہ میرے تے رحم کر عصر دی نماز کھڑے ہون تو پہلے دو دو کر کے 4 نفل پڑھو نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک او دے تے رحم کر دے آؤ لوگو جے رحم چاندے ہو تے عصر تو پہلے 4 نفل ادا کریا کرو آؤ میں تانوں رسول پاک علیہ السلام دی ایک حدیث سنانا ذرا توجہ فرمانا آقا فرماندے نے تہاڈا والد تہاڈی والدہ تہاڈا پیارا رات دے 12 بجے قبر دے حوالے کر کے آؤ دن دے 7 بجے قبر دے حوالے کر کے آؤ جدوں وی اپنے پیارے نوں قبر دے حوالے کر کے آندے جے منکر فقیر آندے نے انہوں آکے بٹھا لیندے نے ذرا توجہ فرمانا میں حدیث سمجھانا فرمایا جدوں بٹھا دیندے نے انجو بہ کے فیمسحو عینی اپنی اکھاں نو ملدا ہے تے جدوں انج اپنی اکھاں نو کھولدا ہے اینو انج لگدا ہے جویں آسمان دا سورج غروب ہو رہا ہے تے میں جے عصر دی نماز نہیں پڑھی نبی پاک فرماندے نے اے نمازی بندہ عصر دی نماز نہ پیار کرن والا بندہ منکر نکیر نو کہندا ہے منکر نکیر پراں ہٹ جاؤ تواڈے سوالاں دا جواب میں بعد چوں دیاں گا پہلے مینوں عصر دی نماز پڑھ لین دو ایک قبر دے اندر بھی تیرے واسطے رحم دے قبر دے تینوں پکار پکار کے کہہ رہی ہے اے میں وچ فرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا تے دیوا بال لے آویں ایتھے تے میں وچ بہت ہنیرا
فصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ میں حبت سے دو دعاواں کرنیاں نے، تسی بڑی محبت نال آمین کہنی ہے میرے الوے کے۔ اللہ سونیا سانو کعبۃ اللہ دے سامنے تے نبی پاک دی مسجد اندر نماز اثر تو پہلے دو دو کر کے یا اللہ 4 نفل پڑھن دی توفیق عطا فرما۔ یار میں کو دعا کرنی ہے بڑی محبت نہ آمین کہے آج میرا ایمان جے انہیں توحید پرست بیٹھے ہو تے انہیں حبس نے موسم جو بیٹھے ہو مالک نے رد نہیں کرنا، پورا فائدہ اٹھانیا میں ایک دعا کرنا مالکہ جدن جنازہ اٹھے نا، جدن روح قبض ہوئے نا، اللہ اودن دی بھی جڑی اثر دی نماز ہوئے اللہ اس تو پہلے سانو 4 نفل پڑھن دی توفیق عطا فرما۔ آؤ حضرات عزیز وقار جڑا میں دوسرا عمل بیان کرنا چاہنا، نبی پاک نے فرمایا رحم اللہ مران قام من اللیل وَأَيْقَظَ أَهْلَهُ وَقَالَ قُومِي فَصَلِّ۔ نبی پاک فرماتے ہیں اللہ پاک ایسے خامن تے رحم کرے جڑا رات نو اٹھ کے وطر پڑھ دے، رات نو اٹھ کے نفل پڑھ دے تے اپنی بیوی نو بھی اٹھا کے آندا اللہ والی یہ وطر پڑھ لے نفل پڑھ لے۔ اللہ پاک اس بیوی تے رحم کرے جڑی رات نو اٹھ کے وطر پڑھ دیے نفل پڑھ دیے تے اپنے خامد نو کہندی اللہ والے اٹھ کے نفل پڑھ لے وطر پڑھ لے۔ فرمایا اللہ پاک اس خامن تے بھی رحم کرے، اللہ پاک اس بیوی تے بھی رحم کرے۔ آؤ میں جوڑے دی خدمت اندر گزارش کرانگا، میاں بیوی دی خدمت اندر گزارش کرانگا، اگر چاندے جی اللہ تاڑے گھر تے رحم کر دوے اور کرما والے ہو کدی کدی چلو روز نہیں دے کدی کدی رات نو اٹھ کے وطر پڑھ لیا کرو، کدی کدی دوویں جی اٹھ کے 2 رکعتاں پڑھ کے اپنی اولاد دی خیر مانگ لیا کرو۔ جو جے خامد بیوی تائی وقت تہجد اٹھاوے، جو جے خامد بیوی تائی وقت تہجد اٹھاوے، رحم ہوئے انہاں دوواں تائی او جوڑا ہی بخشے آ جاوے۔ اچھا ماندر نے دسیو اینو تسی بولنا میں کچھ نہیں کہنا تے جڑے خامد صاحب بھی صبح 9 بجے اٹھن تے جیڑی بیوی صاحبہ بھی صبح 8 بجے اٹھے، اور گسا نہ کرے ہو کم کر دیو پھٹکاراں والا، کم کر دیو لانتیاں والا تے کہیں دیو اولاد تھو نکل گئی ہے، کہیں دیو رب رحم نہیں کرتا۔ پوچھو اپنے علاقے دیو علماء کولو، نبی پاک نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھدا، شیطان نے او دے کناں اندر پیشاب کر کے اس بدبخت نو پلید کر دیتا ہے۔ فرمایا جڑا سورج نکلن تو پہلے پہلے فجر دی نماز نہیں پڑھدا شیطان دا قیدی ہے۔ نبی پاک نے فرمایا خبیث بدترین انسان ہے۔ اثر دی نماز بھی ضائع کردہ جا رہے ہیں، پا ادھر وے کدی اٹھ کے وطر بھی نہیں پڑھے، گھر والی نو بھی کدی نہیں اٹھایا۔ ہن ایماندار نہ دسو جیڑی بیوی خامد نو گالاں کڈے تے جیڑا خامد بیوی نو گالاں کڈے کم کر دیو پھٹکاراں والے تے آندیو رب رحم نہیں کردا۔ حضرات عزیز وقار آؤ میں پھر انہیں اختصار کرنا چاہنا، توڑا میں خیال کرنا چاہنا، 7 عمل میں بیان کرنے سن، 5 بیان کر دینا، 2 انشاءاللہ میں پھر بیان کرانگا۔ سب نالوں پہلی بات اثر تو پہلے 2 کر کے 4 نفل پڑھیا کرو۔ دوجی میں دعا کرنا آمین کہے جی اللہ سانو رات دے پچھلے پیر اٹھ کے وطر پڑھن دی توفیق عطا فرما۔ سارے نہیں بولے اللہ پاک سانو کدی کدی 2 نفل پڑھن دی توفیق عطا فرما۔ فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ اللہ سمیع علیم۔ جیڑا بندہ چاہتا ہے اللہ میرے تے رحم کر دے اثر ویلے فوری مسیح آ جائے، کدی کدی ہن ویکھو نا ماشاءاللہ بستریاں تے جا کے تسی لیٹنا ہے، ادھر ویکھو تے یار 2 نفل پڑھ کے لیٹ جاؤ، کوشش کرو ماشاءاللہ 3:20-22-25 منٹ تے اذان ہے، 10 منٹ پہلے یار کدی کدی اٹھ جاؤ، کدی وطر پڑھ لو نفل پڑھ لو، رحم ہو جائے گا۔ ہن سنو میں اگلے 2 عمل بیان کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رحم اللہ عمران سمحن اذا باع سمحن اذا اشترى سمحن اذا اقتضى۔ نبی پاک فرماندے نے اللہ اس بندے تے رحم کرے جیڑا شے لین لگا بھی نرمی کردا ہے، ادھر دیکھو شے لین لگا بھی نرمی کردا ہے، شے دین لگا بھی نرمی کردا ہے، تقاضا کردا ہے تے نرمی کردا ہے۔ مطلب کی ہے؟ فرمایا جیڑا میرا امتی نرم مزاج ہے یا اللہ میں تیرا نبی دعا کرنا او دے واسطے رحمتاں دے سارے دروازے ہی کھول دے۔
यार गल सुन, जेड़ा बंदा जिद्दड़ होवे, ओ बेटा इधर वे, जिद विखाना मां नूं, जिद विखाना सके भरावां नूं, जिद विखाना अपने वालिद नूं। जिस बंदे दा रवैया अपने वालिद दे नाल सख्त है, अपनी वालिदा दे नाल सख्त है, अपने मुसलमान भाइयों दे नाल सख्त है, वो एक लट ते खलो के भी सारी रात क़याम करता रहे, रब ओदे ते रहम नहीं करता। और जिवें मेरे प्यारे भाइयों पत्थर ते बारिश का कोई असर नहीं, इसे तरह संग दिल बंदे ते रब रहम नहीं जे करता। और अजकल तो मैं ना फेसबुक से ऐसे ऐसे क्लिप देख रहे, अल्लाह की कसम, कई वडेरे लोग माड़े लोगों ते ड्राइवरां ते मुलाजमां ते उन्होंने बन बन के ऐसा ऐसा जुल्म कर रहे हैं, खुदा की कसम जमीन ना फटी। अगर हाथ जोड़ने जायज़ होंगे ना, मेरे वेखो कई लोग मैनूं आंदे ने शेख साहब तुसीं वजीफा दस के गए सो फायदा नहीं होया, तुसीं पढ़ाई दस के गए सो फायदा नहीं होया। संग दिलां नूं भी पढ़ाई फायदा देंदी है। रहम दिल बन ते शहद का ड्रम बन, लड़ाई झगड़े तो तौबा कर, सख्त मिजाजी तो तौबा कर। जेड़ी तेरी जिंदगी जहन्नम बन गई है ना, इधर वे, तेरी सख्त मिजाजी दी वजह तो, तेरी सख्त कलामी दी वजह तो। 4 दिन दी जिंदगी है, मिठे बोल बोल, सोहने बोल बोल, रब ने जे शान मुकाम इल्मो फजल दिता ही, विच विच के जा। वड्डियां दा अदब एहतराम कर, बच्चियां ने मुहब्बत कर। अल्लाह दे हुजूर मैं दुआ करना, सारे मोहब्बत नाल मिल गए, या अल्लाह अकीदा भी सोहना दिता ही, अल्लाह सोहने जवानी जिंदगी भी सोहनी दिती, अल्लाह सानू रहम दिल बना दे। सारे बोलो अल्लाह सानू सख्ती दी लानत तो महफूज फरमा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम देख लो किन्ने रहम दिल ने, सहाबा किन्ने रहम दिल ने। रहम दिल बंदे ते अल्लाह पाक रहम करदा, जे संग दिल बंदे ते रहम नहीं करदा। एक सहाबी आ गए नबी अलैहिस्सलाम को, एक गल सुन लियो, कहने लगे अल्लाह के नबी अलैहिस्सलाम मैं ते इन्ना रहम देना, मैं बकरी ज़बा करना ना, छुरी नूं मैं छुपा के रखना, आराम नाल उन्होंने मैं जमीन ते बिछाड़ना ते बड़ी तेजी नाल छुरी में चला देना ताकि उन्होंने तकलीफ ना होए। मैं बकरी ते भी रहम करना, अल्लाह मेरे ते रहम करेगा। नबी पाक ने फरमाया तू जमीन ते बकरी ते रहम करना है, अरशे बरी ते अल्लाह तेरे लिए रहमतां दे सारे दरवाजे खोल देता है। मोहब्बत के यूं जिसने दरिया बहाए, दिल उनका भी छीना जो सर लेने आए। यूं बंदा नवाजी के जौहर दिखाए, खुद खा के जौ और जवाहिर लुटाए। खुशी अपनी गैरों के गम में भुला दी जिसने गाली उसे भी दुआ दी। अगर तुसी मैनू पूछो ना, तकरीबन मेरा बयान खत्म हो गया, 12-14 मिनट रह गए ने, ध्यान मेरे वाल करो। तुसी मैनू पूछो ना शेख साहब पूरी दुनिया ते जांदे हो, मुस्लिम कम्यूनिटी नू बयान करते हो, तरह तरह के लोग, इस टाइम सब नालों ज्यादा अमल करने वाली केड़ी चीज़ है ते सब नालों ज्यादा बयान करने वाली केड़ी चीज़ है? अल्लाह दी कसम है सब नालों ज्यादा बयान करने वाली ते सब नालों ज्यादा अमल करने वाली चीज़ है नरमी। सियासत अंदर लड़ाई, मजहब अंदर लड़ाई, मेरे मुल्क पाकिस्तान दा इस सख्ती ने, जिद ने हुलिया बिगाड़ के रख दिता है। सियासत के अंदर जो एक दूसरे दे कोलों बदले लवोगे, मजहब के अंदर जो सख्तियां करोगे, फिर रब दी जमीन ते बरकत नहीं। दुआ मैं करना सारे जरा जूम के आमिल क्यों, अल्लाह पाक मुसलमानों को रहम दिल बना दे। लो जरा चौथे पंजवें अमल ते गौर करियो, फिर मैं दुआ करना। फरमाया वसल्ले अलैहिम इन्ना सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। जेड़ा बंदा असर तो पहले 2-2 करके 4 रकअतां पढ़े, रब ओदे ते रहम करदा है। जेड़ा बंदा खुद रात में उठ के वितर पढ़े, बीवी नूं बेदार करे, बीवी रात में उठ के वितर पढ़े, नफल करे, खामद नूं बेदार करे, रब ओदे ते रहम करदा है। तीसरा अमल जेड़ा बंदा नरम मिजाज है, नरम मिजाज है, नरम मिजाज है, जेड़ा किसी दे चेहरे दी मुस्कुराहट नहीं छीनदा, जेड़ा बंदा अपनी जिद दी वजह तो किसी दी खुशी दा कतल नहीं करदा। चौथा अमल सुन लो, नबी पाक ने फरमाया ऐ मेरे अल्लाह, तवज्जो करियो, ऐ बड़ी जरूरत है इस अमल दी। ऐ मेरे अल्लाह मैं तेरा नबी दुआ करना, एक बंदे दे कोलों वादा घाटा हो गया, हदीस सुनियो, उन्हें किसी ते कोई जुल्म कर लिया, ज्यादती कर ली, माल खो लिया, कोई गाली देती, थप्पड़ मारता, कोई कमी बेशी हो गई। इधर वेखियो
ہفتہ گزریا 2 ہفتے گزرے وہ دل چ خیال آیا یار مر جانا ہے تے رب العالمین دی عدالت اندر ٹر جانا ہے انہیں جے کل قیامت نو شکایت لا لئی تے مینوں نیکیاں دینیاں پینیاں نے تے نیکیاں تے اگے ہی میرے کو ہے کوئی نہیں نبی پاک فرماندے نے جیڑا بندہ اس طرح دے بندے کو جا کے کہندا پاؤ میرے کو وعدہ گھاٹا ہو گیا یار میں کوئی گال دپڑ کر بیٹھا تینوں مار بیٹھا تیرے نال مالی زیادتی کر بیٹھا آ بھراوا تیرا حق بندا ہے اے اپنا حق لے لے مینوں اللہ واسطے معاف کر دے نبی پاک فرماندے نے جیڑا بندہ مرن تو پہلے اپنا معاملہ کسے بندے کول جا کے صاف کر لیندا ہے میں رب دا نبی دعا کرنا اللہ ایسے میرے امتی تے رحم فرما دے شیطان دا بیڑا گرک ہوئے شیطان آندہ ہے جا کے معافی منگے گا یا معاف کرے گا تیری عزت نہیں رہے گی خاندانہ دا بیڑا غرق جماعتاں دا بیڑا غرق مسلمان آپس اندر گتھم گتھی اور لوگوں تو انہوں رب دا واسطہ دے کے کہنا جے پرا نہ وعدہ گھاٹا ہو گیا ہے کزن نہ وعدہ گھاٹا ہو گیا ہے محلے دار نہ وعدہ گھاٹا ہو گیا ہے رب دا واسطہ دے کے کہنا معافی مانگ کے معاملہ صاف کر فرمایا اللہ پاک ایسے بندے تے رحم کرے اگر کہ کو وعدہ گھاٹا کسے نہ ہو جائے کہ اس کو جا کے معافی مانگ لوے ہن ایماندار نہ دسو ایک بندہ ہے بھی سخت مزاج ہے میرے نال ویکھیو ظلم بھی کردا ہے چوری نالے سینہ زوری ظلم بھی کردا ہے پھر ہٹ درمی بھی کردا ہے تے آندا یا اللہ میرے تے رحم کر دے صرف ایک واقعہ سنے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نبی پاک کو آئے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام میں ہلاک ہو گیا کی ہویا اللہ دے نبی علیہ السلام دی میری لونڈی سی بکریاں 4 دی سی بھائی او دی غفلت دی وجہ تو بھیڑیا ایک بکری لے گیا تے میں او دے تھپڑ مارے ادھر ویکھو تے اللہ دے نبی میں کل قیامت والے دن کو تھپڑ نہیں کھا سکدا گواہ ہو جاؤ انہوں میں معاف کیتا آزاد کیتا نبی پاک فرمان لگے اس لونڈی نو میرے کو لے کے آ گئی آپ نے فرمایا 10 این اللہ اللہ کتھے وے انہیں آکھیا اللہ عرش تے وے آسمان تے وے آپ نے پوچھیا میں کون ہاں کہنے لگی تسی اللہ دے رسول ہو آپ نے فرمایا انہوں آزاد کر دے ایک تھپڑ مارے ہے انہی دیر تک رات نو نیند ہی نہیں آئی جنہی دیر تک انہیں لونڈی نو آزاد نہیں کر دیتا رب دا واسطہ دے کے کہنا پتر فیر کرن تو پہلے بیٹا ادھر وے ہاتھ اٹھان تو پہلے او بیٹا اور کسے نو بے عزت کرنا او پترا کسے بڑے نو بے عزت کرنا بھی کوئی عزت ہے رب دا واسطہ دے کے کہنا کسے دی غربت دا مذاق نہ اڑائیں کسے دی بیماری دا مذاق نہ اڑائیں بیٹھ جا بیٹا اور بیٹا کسے دی بیٹی دا مذاق نہ اڑائیں کسے دی برادری دا مذاق نہ اڑائیں تینو اللہ نے عزت چوتر پیسہ روپیہ علم فضل مقام مرتبہ اس لئے نہیں دیتا تو خلق خدا نو ذلیل کرے کہ انہاں دا جینا حرام کرے غصہ نہ کرے او انسانی شکل اندر بھیڑیے انسانی شکل اندر درندے انسانی شکل اندر جانور ایک دوسرے دی عزت دے پیاسے ایک دوسرے دے خون دے پیاسے او تینوں تے جانوراں دے نال بھی نرمی کرن دا حکم ہے تیرے رویے تو تیری بیوی پریشان تیریاں سکیاں بھینیاں پریشان تیرے بھائی پریشان تیرے والدین پریشان یعنی ربا میرے تے رحم کر دے آخری عمل سنو انشاءاللہ میں دعا کرنا یہ ہوں میں 5 عمل تو آڑے کو سننے جائے تو انعام ہی میں تو انشاءاللہ دینا ہے پہلا عمل اثر تو پہلے کنیا رکھتا نہیں انج نہیں پھر سارے بولو اثر تو پہلے کنیا رکھتا کٹھیاں بھی پڑھ سکتے ہو پر بہتر ہے کہ 2 کر کے پڑھو اثر تو پہلے کنیا رکھتا دوسرا عمل جیڑی بیوی رات دے ٹائم خامد نو بیدار کرے یا جیڑا خامد اپنی بیوی نو بیدار کرے تیسرا عمل نرم مزاجی اور چوتھا عمل دیکھو جی میں انسان ہاں میرے کو وعدہ گھاٹا ہو سکتا ہے پاجی کو ہو سکتا ہے عالمگیر صاحب کو ہو سکتا ہے ویر میرے کو ہو سکتا ہے انسانیت پتہ کی ہے مسلمانی کی ہے ہائے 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ لو آقا علیہ السلام نے فرمایا جے میرے کو وعدی گھاٹی ہوئی ہے تو دنیا تے معاف کر دیو یاد جناب واقعہ ایک صحابی کہنے لگے اللہ دے نبی صفاں سدیاں کر دیاں تسی میرے پشت تے لاٹھی ماری سی اللہ دے نبی میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی پشت مبارک کمر مبارک بدلے لی پیش کر دیتی ہے صحابہ دے سناٹا چھا گیا وہ اے کی ظلم کر لگا ہے
تے نبی پاک نے جو پشت مبارک کمر مبارک کی تھی تے کہنے لگا اللہ دے نبی جدو میرے لاٹھی ماری سی تو میری کمر تے کپڑا نہیں سی. نبی پاک نے کپڑا بھی اٹھا لیا تے صحابی نے گھٹ کے جفا پا لیا تاکہ میرا جسم نبی پاک دے جسم نہ لگ جاوے تے اللہ میرے تے جہنم دی اگ نو حرام کر دے. گل سنو ویریو آکڑا نہ کچھ نہیں پوت لبدا. بڑے بڑے آکڑ خاں پہ نہیں قبرستان کوئی جا کے دعا نہیں کرتا. کسے پلیکھے چ نہ ماریا جائیں اللہ دی قسمیں اج کل دے یار چج نہ جنازہ بھی نہیں پڑھتے. نرم مزاج بن رحم دل بن نفل پڑھن والا بن گھر دا ماحول اپنا بہتر کر. زندگی رب نے ایک واری دتی ہو اے بار بار نہیں ملدی. نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانے محل چ باریاں نے ایتھے فقیراں وانگ بسیرا اے نہ کچھ تیرا نہ کچھ میرا اے. ایتھوں نظر بچا کے اور چلیے ساڈا اگے سفر لمبیرا اے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے. لڑ لڑ کے عمر گزار دیتی ہوں تے گسا نہ کری. کرتوت تیرے پلے پتہ کی ہے تینوں ناظرہ قرآن نہیں پڑھنا ہوندا. دسو میں تواڈے جو کنے بندے کھڑے کراں جنہاں نوں آیت الکرسی دا ترجمہ نہیں ہوندا. دسو میں تواڈے جو کنے بندے کھڑے کراں جنہاں نوں قل اعوذ برب الفلق دا ترجمہ نہیں ہوندا قل اعوذ برب الناس دا ترجمہ نہیں ہوندا. خلق خدا نو معاف کر رشتے داراں نو معاف کر نرم مزاج بن ہاتھ چ نورانی قاعدہ پکڑ انہاں بچیاں نہ آ کے صف اندر بیٹھ. آخری عمل سن لو فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. جڑا بندہ اثر تو پہلے دو دو کر کے 4 رکعتاں پڑھ لے جڑی بیوی خامد نو یا خامد اپنی بیوی نو اٹھائے. جڑا بندہ نرم مزاج شاید دین لگا شاید لین لگا تقاضا کر لگا. تے چوتھے نمبر دے جڑا بندہ اگر وعدہ کاٹا ہو جائے اچھی بولو آکڑ دا بلکہ جا کے معافی مانگدا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پاجی میں حدیث اٹھانا نبی پاک صلی اللہ علیہ وسلم اچھی بولو قسم چکن دی لوڑ. آخری گلاں نے سارے بولو ساڈے نبی پاک نو قسم چکن دی لوڑ. آپ نے فرمایا والذی نفسی بیدہ صحابہ مینوں اس رب دی قسم جے جے دے ہاتھ وچ میری جان جے نہ معاف کر کے عزت چ گھاٹا ہوندا جے نہ معافی منگ کے عزت چ گھاٹا ہوندا. پنجویں تے آخری گل فرمایا رحم اللہ عبدن سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها کما سمعها. اے میرے اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا میرا امتی میری حدیث سنے دھیان کریو میرے ال جیڑا میرا امتی میری حدیث سنے جی میں تو کنیاں دی ماشاءاللہ سنائیاں نے حدیث سنے یاد کرے پھر انہوں اگے بیان کرے. نبی پاک فرماندے نے جیڑا میرا امتی میری گل دھیان نہ سنے یاد کر کے اگے بیان کرے میں تیرا نبی دعا کرنا اللہ ایسے میرے امتی نے میرا مول پایا میری عزت کیتی ہے اللہ اللہ رحمتاں دے سارے دروازے ہی کھول دے. بھائی جان ساڈا عقیدہ ہے سینے ٹھنڈ پاؤ تاکہ میں اپنا مسلک بھی بیان کرا. سارے بولیو پھر میں دعا کر لگا جے اے قرآن بھی شفا ہے تے مل کے بولو نبی پاک دی حدیث بھی. انج نہیں قرآن بھی شفا ہے تے نبی پاک دی حدیث بھی. کیوں سونا لب اپنے جدو کھول دا سی اور سونا لب اپنے جدو کھول دا سی او تے رحمت موتی رول دا سی جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا جدی عظمت دی پہ تم گئی ہے کل نبیاں دا سلطان آیا لوکی پوج دے پیسن قبرانو. کمالیا دے باسیو تو بخاری ترجمے والی گھر نہیں رکھی تیرا بیڈ ہوئے گا 12 لاکھ دا تینوں مبارک تیرا بیڈ ہوئے گا 5 لاکھ دا تینوں مبارک تیرا بیڈ ہوئے گا 2 لاکھ دا تینوں مبارک تیرا بیڈ ہوئے گا 50,000 دا تینوں مبارک لیکن 10 میں تیرے 50,000
گھر دے بیڈ نو کی کرا جی اتھے 1500 روپے دی ریاض الصالحین مترجم نہیں پئی رب دا واسطہ دے کے کہنا او ٹھیک ہے تم اپنے گھر چ ٹی وی رکھنا ہے تے تیری مرضی ٹھیک ہے تو اپنے گھر چ جو رکھنا ہے تیرا گھر ہے پر میں تینوں مشورہ دینا جی رب نے پیسہ دیتا ہی نا کسی ایک کمرے چ اپنی بیٹھک چ بیڈ روم چ حدیث دیاں کتاباں بھی رکھ مل کے بولو جی میں قرآن شفا ہے سارے بولو حدیث بھی لوکی پوج دے بیسن قبرانو کچھ قبرانو کچھ حجرانو اینا در در دے عام پجاریانو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا بن کے امام آیا جدی عظمت دی پہ تم گئی ہے کل نبیاں دا سلطان آیا فدے حوصلے کل کم زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے جدے حسن دی رب بھی تعریف کرے او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا حدیث پڑھے لو جی گل ختم ہو گئی جی دھیان کریو اینا بچیاں تے گل ختم کرنی ہے بندہ حدیث دھیان نہ سنے یاد کرے اگے بیان کرے تے رب او دے تے رحم کردا ہے تے جڑے دن رات قرآن یاد کر کے جنہ ساری زندگی اگے بیان کرنا ہے یار میں آخر تے گل کراں شکر ادا کرو کسے جواریے نہ نہیں بیٹھے بدکاراں عورتاں نہ نہیں بیٹھے تھیٹراں چ نہیں بیٹھے اللہ دی قسم اللہ دا شکر ادا کرو اینا معصوم بچیاں دے نال بیٹھے پاجی وزیر اعلیٰ دی عزت کیوں ہے کہ پنجاب دا وزیر ہے وزیر صحت دی عزت کیوں ہے جی ساڑھے صوبے دا صحت دا وزیر ہے تے اے تے رب دے قرآن دا وزیر ہے بھیا تے وزیر قرآن بیٹھا ہے جواری دی عزت شرابی دی عزت حرام خور دی عزت دنیا دار دی عزت تے جڑا وزیر قرآن ہے جڑا وزیر دین ہے اینا بچیاں دے دستو بازو بنو اللہ جاندہ جی اینا بچیاں نو جے تسی سونے دے نوالیاں چھ بھی کھلاؤ نا سونے دے چمچیاں اندر اینا بچیاں دی عزت دا حق ادا نہیں کر سکتے میں اللہ دیتا صاحب ظفر اقبال صاحب گرامی قدر کاری صاحب محترم مہمانہ نے گرامی قدر پورے علاقے دے لوگاں نو دست بستہ گزارش کرانگا اگر چاندے ہو نا آخری میرا جملہ سن لو نہ میں عالم جے نہ میں خطیب جے ایک درد لئی پھرنا ایک جملہ میرا آخری سنے ہو جے چاندے ہو نا اللہ توانو تے توڑی نسل نو زوال تو بچاوے پتر ادھر وے ایکسیڈنٹ تو بچاوے اللہ اپنی پکڑ تو بچاوے اللہ تینو ایتھے بھی اچھیاں کرے تے اگے بھی اچھیاں کرے اینا پتران دے نال اپنے پتران نالو بہتا پیار کریا کر اللہ تینو دوما جہانہ دی عزت عطا کر دے گا جدوں کوئی حافظ قرآن ویکھے نا چھاتی چوڑی کر کے اپنے سینے نہ لا اے اللہ دے دین دا وزیر ہے رب دے قرآن دا وزیر ہے اور میں سلوٹ کرنا ادھر ویکھو انہاں ماپیاں نو کہ جس دور اندر مدارس نو ڈیگریڈ کیتا جا رہا سی مولوی دی احانت کیتی جا رہی سی اس دور اندر تسی اپنے بچے قرآن لئی وقف کیتے نے تسی اپنے بچے ادارے دے حوالے کیتے نے انشاءاللہ تسی رب دے ولی ہو اللہ دے مقرب ہو اور میری صدقے دل دے نال دعائے میری مسجد گونج جانی چاہی دیئے اللہ انہاں بچیاں نو قرآن دا امام بنا دے سارے نہیں بولے اللہ انہاں بچیاں نو قرآن دا امام بنا دے اللہ انہاں بچیاں نو حدیث دا امام بنا دے میں ماشاءاللہ تواڈے سامنے کنے عمل بیان کیتے نے باقی پھر بیان کرنے کنے بیان کیتے نے جڑا بندہ اثر تو پہلے کنیاں رکھتا پڑے جیڑی بیوی خامد نو اٹھائے یا خامد اور تیسرے نمبر دے جڑا بندہ نرم مزاج ہے چوتھے نمبر دے جد کو وعدہ گھاٹا ہو جائے جا کے معافی مانگ لے دے پنجویں نمبر تے جڑا حدیث دھیان نہ سنے یاد کرے تے اگے بیان کرے نبی پاک میں اللہ پاک نہ پنجاں تے رحم فرما دے جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے پاؤ ادھر وے اچھا ایک وظیفہ سن لو یار جڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ ادھر ویکھو اینجی راما کھول دے ساریاں اور ایک چھوٹا جا وظیفہ آج میرے کو لے جائے پڑھ دے رہا کرو بین دے اٹھ دے سلام پھیرن تو پہلے بھی پڑھیا کرو دے سجدے بھی پڑھیا کرو وظیفہ پتہ کیڑا یا حیو یا قیوم برحمتک استغیث سناؤ حضرات یا اللہ جڑا ہن مینوں سناوے نا انہوں میدان عرفات چ پڑھن دی توفیق دے سناؤ حضرات
لو جی سارے ایماندار نہ بولو پھر میں دعا کرا پھر سناؤ ہاں پاجی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے نا 9 سال نبی پاک کی خدمت کی تھی 9 سال کنے سال یاد نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی کو آندھی چلنی کہ تھوڑا جا کوئی طبیعت نساز ہونی وعدہ کاٹا ہونا تے نبی پاک دے نا بھول حرکت کر دے ہوندے ہن سرکار پاک دیاں بھلیاں تے میں نیڑے ہو کے سننا نبی پاک کی پہ پڑھ دے نے تے میں ویکھدا ہونا سا نبی پاک پڑھ دے ہوندے سن یا حیو یا قیوم برحمتک استغیث اور زندہ رہنے والے زندگی دینے والے سنبھلنے والے سنبھالنے والے اللہ میں پیسے دے بلبوتے تے تیرے کو مدد نہیں مانگدا دولت دے بلبوتے تے مدد نہیں مانگدا عہدے دے بلبوتے تے مدد نہیں مانگدا برحمتک استغیث اللہ میں تیرے کولوں مدد مانگنا تے تیری رحمت دے سہارے مدد مانگنا اے وظیفہ پڑھو رب اولاد دے گا رب برکت دے گا اثر دے 4 نفل پڑھ کے وظیفہ پڑھو ہن تسی گھراں نوں جانا ہے موٹر سائیکلاں تے پڑھ دے جاؤ یا حیو یا قیوم برحمتک استغیث جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا ادھر ویکھ پا اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نہیں جنہ رب دیاں یاریاں چھڑ جتیاں اچھی بولو نہ جتیاں بازیاں بھی ثاقب صاحب 5 کتاباں لے آؤ تاکہ انہوں نے انعام دیتا جائے جلدی لے کے ذرا میرے کو لا لو جی ہن کسے ساتھی نے نہ کھبے سجے نہیں ویکھنا میں چھوٹے چھوٹے سوال کرنے نے جنہوں جواب آਉਂਦਾ انہیں ہاتھ کھڑا کرنا ہے میرے کول آ جانا ہے میں انہیں انشاءاللہ انعام دے دینا ہے سب تو پہلا سوال شروع دے اندر میں 2 وظیفے دسے نے کیڑے کیڑے دسے نے جدوں میں تقریر شروع کیتی ہے میں 2 وظیفے دسے نے جہدے تے رحم دا ذکر آیا بولنا نہیں نا نقل مروا دی ہسنا بھی نہیں تے بولنا بھی نہیں جے تسی سارے ہس پے چونکہ مسجد آ مینوں یہ ماحول پسند نہیں میں پھر اتنے ہی دعا کر دیا جنہوں پتہ ہے بس ہاتھ کھڑا کرے کہ میں کیڑے شروع تے 2 وظیفے بیان کیتے ہیں بس اج ہاتھ کھڑا کرنا تے میں پوچھنا وہ کولوں جنہیں ہاتھ نہیں چکیا وہ تہاڈے جو کسی نوں نہیں پتا تقریر پھر نہ شروع کر دے شروع سے میں 2 وظیفے دسے نے وہ جو رحم دا لفظ آیا وہ کیڑے 2 سن واہ پترا کھڑا ہو اور شاباش ایک اور سی ہسنا نہیں بیٹے آجو آگے آجو آگے آجو شیخ صاحب لے آؤ جلدی لے آؤ چلو آج بچے نے ادھا جواب دیتا ہے کل نو انشاءاللہ پورا جواب ہی دیتا ہے لے آؤ ماشاءاللہ لے بیٹا شاباش یہ پوری زندگی دے اذکار میں دے لکھ دیتے ہیں شاباش کیڑے 5 عمل نے جیڑے کریے تے اللہ پاک رحم کردا ہے تے نبی پاک دی دعا مل جاندی اب میں ویلو 30 35 منٹ 40 منٹ لا کے 5 عمل دسے نے جی جی شاباش کسی نے ہسنا بھی نہیں وہ دے بھائی وال نہیں ویکھنا تسی میرے وال ویکھو بندہ نروس ہو جاندا ہے ادھر میرے وال ویکھو جی بھئی ہسنا نہیں ہسنا ہاں شاباش 2 کر کے 4 اثر تو پہلے نمبر 1 نمبر 2 اٹھانا یا بیگم خامد نے اٹھایا شاباش نمبر 3 بولنا نہیں وہ کیڑا بول اگے آ جا اے اسلامی کتب والے کو تقریر سن کے یاد کر لینے ٹھیک ہے آ تیرا نام سر تسی نام پیش کرو ویکھو جی یہ مدرسہ ہے قاری ظفر صاحب بڑی محنت کر رہے ایتھے مدرسے والا ماحول ہی سونا لگتا لو جی انہاں 5 عملاں جو صرف 3 عمل کون بیان کرے گا صرف 3 عمل تسی بیٹھو ہاں تیسرا آ جو جی پا جی تسی نہیں بس کافی ہاں جی اور کیڑا جڑا 5 بیان کرے گا پورے 5
ماشاءاللہ اچھا جی اٹھو ہاں جی شاباش یا بیوی نو خامن اٹھائے نمبر 3 خود کو جا کے معافی مانگنا ماشاءاللہ عالمگیر صاحب نام پیش کر شیخ صاحب کو نام لو جی پنجواں انعام کاری نوید صاحب بچیاں نو جنہ حفظ کرایا ویکھو جی اصل تے انہاں نو تاج اللہ نے پہنانا ہے آجو کر صاحب ماشاءاللہ انشاءاللہ اوے سبق بولتے نہیں گئے اچھی بولے ہو جڑا بندہ زہر کھا کے کہے اللہ مینوں شفا دے دے وہ عقل مند ہو سکدا اثر پڑھدا کوئی نہیں فرض بھی نہیں پڑھدا ہے تے صبح 9 بجے دوویں جی اٹھ دے ہو تے سخت دل تے وعدہ کٹا ہو گیا کہ کو معافی منگنی کوئی نہیں حدیث دھیان نہ سننی کوئی نہیں تے اللہ میرے تے رحم کر دے انج نہیں ہوندا سارے دعا کرو اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرما اس ادارے نو اللہ پاک قیامت تک آباد فرما اور جنہاں نے ایدہ پروگرام تشکیل دیتا ہے اللہ پاک انہاں دے مال جان دودھ بوت اندر برکت فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین کر صاحب دعا کر دی شکیل صاحب ٹھیک ہے جی شکیل صاحب دے والد بھی مار نے دعا کرو اللہ پاک شفا دے اور ساڑھے پیارے بھائی خوشی صاحب اللہ پاک انہوں خوشیاں والی عزت والی اور غلبے والی اللہ زندگی نصیب فرما اچھا دعا کر دیا نا میرے ویکھو کھبے سجے ویکھو گے تے کچھ نہیں جے لبڑا جے دعا کرنی جے پھر چاج نہ کریو کھبے سجے نہ ویکھیو میرے ال نہ ویکھیو دھیان نہ دعا کرو اللہ پاک چنگے ہیں مندے ہیں آخر تیرے بندے ہیں تیری توفیق نہ تیرے گھر آ کے بہ گئے ہیں اللہ پاک ساڑھے تے رحم فرما دے لو جی سارے ساتھ یقین نہ دعا کریں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے میرے اللہ کس حضب حبس دے موسم اندر گرمی دے موسم اندر جنہیں تیرے بندے بندیاں آئے نے اللہ انہوں بیت اللہ دے حج نصیب فرما انج نہیں ذرا ایک باری چھال لانی چاہی دیئے اللہ بیت اللہ دے حج نصیب فرما اللہ جڑے حاجی بیت اللہ پہنچ گئے نے اللہ انہاں دا آنا قبول فرما جڑے رستے دے اندر نے اللہ سلامتی نہ پہنچن دی توفیق عطا فرما اللہ اس سال دا حج امت واسطے برکت دا ذریعہ بنا اللہ مسجد نبی دیاں نمازاں نصیب فرما مسجد نبی دے اندر نماز اثر تے اثر تو پہلے 4 نفل پڑھن دی توفیق عطا فرما اے میرے اللہ انہاں جو جن کول باپ نہیں اللہ دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا جے کول ماں نہیں اللہ دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما مولانا عبدالرحیم زاہد صاحب دیگر علماء قرآ اور پورے اس علاقے پر دے نمازی مرد و خواتین جنہیں فوت ہوئے نے اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرما سونے ربا جنہ دے ماں باپ بیمار نے شفا عطا فرما عدالتہ کچہریاں ہسپتالاں دے جیلاں دے تکیاں تو محفوظ فرما اللہ جڑی دیڑا تیرے بندیاں دی خدمت کرنا چاہتا ہے اللہ انہوں غلبہ نصیب فرما اللہ سانو نیک صالح حکمران نصیب فرما اللہ ساڑے ملک دی حفاظت فرما ساڑے وطن دی حفاظت فرما اللہ جڑے ملک دے لٹیرے نے ملک دے دشمن نے اللہ عبرت دا نشان بنا اے میرے اللہ سانو ملک پاکستان دی قدر کرن دی توفیق عطا فرما اللہ اس ادارے نو قیامت تک آباد فرما قاری ظفر اقبال صاحب انہاں دی پوری ٹیم اللہ انہاں دے مال جان اندر برکتاں فرما اے میرے اللہ جڑے میں 5 عمل بیان کیتے نے عمل کرن دی توفیق عطا فرما اللہ جنہاں دیاں تیاں پیڑاں جوان نے اے یار دعا ذرا محبت نہ کریا جے اللہ نیک لوگ اپنی تیاں پیڑاں والوں بڑے پریشان نے اللہ عزت والے رشتے مہیا فرما
اللہ عزت والے رشتے مہیا فرما، اللہ دھیاں واسطے مناسب تے معقول رشتے مہیا فرما، اللہ جنہ دیاں دھیاں بھیڑاں شادی شدہ نے گھراں وچ خوشیاں نصیب فرما، سونے ربا جنہ کو دھیاں نے نیک پتر عطا فرما۔ اللہ ساڈا عقیدہ ہے تیرے تو علاوہ پت کوئی نہیں دیندا، اللہ جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما۔ بڑھے والے حضرت ابراہیم تے زکریا نو دین والے بے نیازا جنہ کول پتر نہیں، اللہ بڑی رحمت نہ نیک پتر عطا فرما۔ اے مٹھی پر نوجوان میرے بیٹے میرے بچے جڑے قرآن پاک پڑھ دے نے، اللہ انہاں بچیاں نو قرآن دا امام بنا، انہاں بچیاں نو حدیث دا امام بنا، انہاں بچیاں نو قاری صاحب لئی انتظامیہ لئی والدین لئی صدقہ جاریہ بنا، اللہ ساڑے پتراں نو بھی قرآن حافظ بنا۔ اللہ اسی رہیے نہ رہیے ساڑے پتراں نو ساڑے حق اندر دعا کرن والا بنا۔ کئی ماں باپ بڑے پریشان نے، تیاں بے نماز نے دے پتر بے نماز نے، اللہ جنہ دے تیاں پتر بے نماز نے اللہ ہدایت نصیب فرما۔ یا اللہ اولاداں دے دکھ ماں باپ نو جوانی چ بڑھیاں کر دے نے، اللہ تیاں دے دکھاں تو محفوظ فرما، پتراں دے دکھاں تو محفوظ فرما۔ اے ساتھی جتھوں آئے نے جنے آئے نے، اللہ دودھ پت مال جان اندر برکتاں فرما، جے کوئی قرضی ہے تے او دے قرضے ادا فرما، جے کوئی بیمار ہے تے شفا عطا فرما، جے کوئی عزت دا طلبگار ہے تے اللہ انہوں غلبہ نصیب فرما۔ سونیا ربا زمزم پیا رج رج پیا تے مکے سٹ کے پیا، زمزم پیا رج رج پیا تے مدینے سٹ کے پیا۔ حبس نے گرمی اندر انی محبت نہ آئے، انی محبت نہ سنیا، اللہ میں نالی دعا کرنا، اللہ اینا تو اینا دیا نسلانو بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے، اڈیاں رگڑ کے بھی مر جانا ہے، اللہ عزت شان و شوکت والی قرآن والی موت نصیب فرما۔ ایک میں دعا کرنا سارے پتروں آمین کہنی ہے میرے بزرگوں، اللہ جنہیں ساہ نے ساری زندگی کسی دا محتاج نہ کر، اللہ مزوری تو بچا، اللہ تعالیٰ معذوری تو بچا، محتاجی تو بچا، اللہ ساڑھے کل جو کو جے تیری رحمت اللہ تکبر دی لعنت تو محفوظ فرما۔ اللہ جنہ تو دیتا ہے تیری عزت دی قسم اسی اس قابل نہیں سا، اسی دے پٹھیاں دے بھی قابل نہیں سا، تیری رحمت ہے اللہ سانو اپنا شکر گزار بندہ بڑھا، اللہ اپنا شکر گزار بندہ بڑھا۔ آخر تے ایک دعا کر دیو بات چو بھی کریو، اللہ موت تے اونی اونی ہے، وضو دی حالت موت دے، اللہ تعالیٰ سانو وضو دی حالت موت نصیب فرمائی، اللہ تعالیٰ خواب در ربی پاک دی زیارت نصیب فرمائی، اللہ جدو موت آئے جنت دی زیارت نصیب فرمائی، اللہ بغیر ساتھ دے جنت دے دے۔ ہن میں 3 جملے بول کے دعا ختم کر دینی ہے، اندر لے باہر لے مرد و خواتین سارے محبت نامین کیا جے۔ اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک برحمتک جنت الفردوس، اللہم انا نسألک بفضلک جنت الفردوس۔ جنہ لی دعا لی کیا گیا ہے اللہ انہاں دے حق قبول فرما، جنہ نے نہیں کیا دلاں چرمان لے کے بیٹھے نے اللہ انہاں بھی قبول فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی۔